like taubiyo, subscribe taubiyo, amasung bell button nambiyo, no buthalakpu khangnabagidamak. جعل اللہ لکم عیدان. اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے حبیرم مسلمان سنگھ نکھو کی دمکتا اللہ تبارک تعالیٰ نا عید کی نمت انی پی نبیر یان ہنبا نمت عید الفطر نی دگانی صبح عید الاضحیٰ. اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم یامنا چمنا یامنا پکچر نونجنا اما سن اللہ کی عبادت ذکر اما سن دعا سن مپنگ ورگا عید پانگتھوام. صحابہ کرام سو حیرب نیام مسجد عید پانگتھوام. ادبو نصیر بچنال سنگ مکوئی عید کا اما سن مسیگی اکوئی عید کا انیسگی مرکتا یامنا چاونا کھینا بلین. اللہ تبارک تعالیٰ نا رحمت کی دمکتا عید کی نمت بھی بتا رگسو, برکت کی دمکتا عید کی نمت اکوئی دا فنگن بھی بتا رگسو, اکوئی آسوئی با میام سنا مرم ورگا, ایک آوات پر میام سنا مرم ورگا. عید رحمت کی دمکتا ہوئی درے, عید اللہ نے کوک تھوک پینا نبگی دمکتا ہوئی درے, عید عذاب کی دمکتا ہوئی. ظہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس. ایکونا توربا پاپ میام مرم ورگا اون با قیامت ہوئی. اللہ کی قانون دا اہم قیامت نہلے. اللہ نے رحمت کی نمید نہنے اعلان توبت آرگسو ایکونا توریبا گناہ سنگنا مرم ورگا ہائی دیبا نمید اسی ایکونا دمکتا عذاب کی مرم ہوئی. اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم نائی بیرم کنا گمبا میا من گناہ تا و متند اما سن گناہ تا رگا زمین دا چتم متند آئی دیبا زمین سنا اللہ تبارک تعالیٰ کی مفہم دا کپ لگا فریاد تاوی یا اللہ ایاب پیو ہائی مثل اسیبو ایہاک نمسن دنو ہاتھ کی ایہاک یو سنگی. اللہ تبارک تعالیٰ نہائی نائی کھو ماں کے توبہ کے انتظار نے سناو سنگ ایکوئی آکوئی بدا منی ینگس ایکوئی کھنت سے ایکوئی نپی سنگ عید کی نمی سنو نسل اکم متم دا عید کی نمی دا لاکم متم دا کدائی دلائی بگی فیلائی بگی نامادا پوچھے اکو اتا لام بگی نامادا ایو کھاکتے نونگتین کھاکتے امسن اہنگ کھاکتے پونمک پردہ تودنا سیت کدب شریعت کی نیم گی متنگن ببن فضول سنگ امت سیتن امت تفونگ دنا لمی سرکت حائنہم نچلے. لا تفرہو حراو بدا مکھی لانگنو اللہ تبارک تعالیٰ نہائے نصیب پردہ کی کرم وکھل لیری بگے کنا دا اکائی بگی ممی تاری بگے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہائی بیرم دیوس جنت دا چلوئے. صحابہ نے ہنگے یا رسول اللہ دیوس کنانو اللہ کی رسول نے پاکم پیوی ایگی یونگی اچی اچل سنگنا یوندگی ما پانا تھوکی با متم دا لون اللہ نبی آبا کرم بگا کناگا کری وری سانری بگے کری نگانگ نری بگے کری سک نری بگے کری توری حبی مچاک مہم فاود با مسک دیوس نی دیوس جنت کی منم فنگ ہوئی. سناو سنگ کوئی کھنت سے لائی با اتسدا حیری با سنگ سے تھوکتا نبگی دمک کوئی دعا توسی اما سنہونس وما علینا الا البلاغ.